انشاءاللہ میں سنانا تو پہلو یہ سن لو مولا علی بولے مولا علی علی دی مان مار لیا ہاں کدھرے مرے ہیں تینوں کسے دی آئی آوے کھالیا ایک گاند موک جائے پاکستان چو پوری دنیا چو یہودیاں دی نسل یہودی نصرانی اسلام دے مخالف رہنے شروع سے انہاں اپنے اپنے طریقیاں نہ وارداتاں کیتیاں سیدھا تے سینے چ کوئی نہ آیا عمر پاک ہوئے تھے ابو لولو مجوسی آیا بھائی مان مجوسی ایران کا لانتی عثمان پاک دی شہادت ہوئی تے باغی بھائی مان آئے لانتی منافق انہوں تکلیف ہے اسلام تو یہ یہودیاں دی نسل نے جڑے صحابت اہل بیت وچ منافرت بھی کھاؤندے نے یہ نفرتاں بھی کھاؤن والے دشمنیاں بھی کھاؤن والے یہ یہودیاں دی نسل نے تے نبی پاک دی صحابہ اور اہل بیت دی محبت سنان والے مصطفیٰ دے غلاماں دی نسل ہے حضرت علی پتہ کی بولے فرمایا ما کننا نبعد اسی کوئی بعید نہیں جان دے کوئی عجیب نہیں جان دے سانو پک کے سادہ ترجمہ کر پک کے اے حق اے سچ علی کی فرمایا سانو اے پک کے عمر جدوں بھی بولدا ہے عمر دی زبان پہ سکون بولدا ہے جے ایدہ میں سلیس کر کے آسان کر کے ترجمہ کر دیا تو علی پاک دا فرمان پیا دسدا ہے اور لوگوں جدوں عمر بولدا ہے علی نو بڑا سکون ملدا ہے رب دا انتخاب رب دا انتخاب علی نہیں بول دے پہ رب دا انتخاب عمر بن خطاب آیا رب دا انتخاب منگیاں جو نبی انہاں دا جواب آیا انہاں دا جواب آیا عمر بن خطاب آیا رب دا انتخاب آیا کوئی یاری نہیں کوئی طرح سنو یہ بات سنو اے فضائل صاحب میں اتنوں پڑھ پہ سنانا آگے تو انہوں کوئی کچھ نہ روے اونج کسے مولوی ملوانے نو ٹھڈ پیڑ سر پیڑ لک پیڑ عقل دی پیڑ دل دی پیڑ فقیر حاضر دوائی واسطے آج کل پرسوں میرے مرن تو پہلوں میں آتے ہوں پیڑاں دور کرانگا میدان چاہو صادق الپلہ مصطفیٰ دا مصطفیٰ دی آل تے اصحاب دا صلی اللہ علیہ وسلم رضی اللہ تعالیٰ عنہ سنو حضرت عبداللہ بن معاذ وہ فرمان دینے چل دیا یہ روایت پہنچ دی حضرت حیان نحبی تھے وہ آن دینے کان علی جلیسن یذکر ابا بکر و عمر فانہاہو فیوہری میرے کو ایک بندہ بہندہ سی تے وہ ابو بکر و عمر نو بڑا پونکدا سی میں انہوں روکیا تے بجائے روکن دے آنے کٹ دا نالے چوری تے نالے سینہ دوری ایک بک بک تو نہیں مردے تے دوجے پرچے ساڑھے تک رہوں دے ہو تے کرالو پرچے یہ ساڑھے کل سندہ ہونیاں نے قبرے جساں قبرے جو بکھانیاں ہیں
پوچھ دے ہو کی آندے ہوں دے سو آ ویکھو یاراں دے نام تے پرچے کرا کے آئے ہیں مینوں اج ایک اور خوشخبری ملی ہے تیرے تے ایک اور ضلع تے پابندی لگ رہی ہے میں کہ لگ جائے پابندیاں قبول نے بغیرتی قبول نہیں ساڑھے تے پابندیاں لان والے اوے وزیر داخلہ لانتیا محسن نقوی سانو پتہ ہے تو کون کتا ہے تو کیڑا کتا ہے ساڑھے تے پابندیاں لانا ہے تو تے آپ لانتی ہیں تو انہاں دی زبان کی تو ڈکنی ہے تو اڑے ملک دا وزیر داخلہ کالا ہے لانتی ہے اے نقوی جدھر گیا ادھر ہی نو ست پائی اب دیکھیا جو انہوں تسی ویکھ رہے ہونے بڑے کرکٹ شوق نال ویندے ہو ہاں دیکھیا کرو اور لتر کھاؤ مسلمانوں پاڑی زبوں حالی ادھر فلسطین دیاں بچیاں پیاں لٹ دیاں نے تسی کرکٹ اس پائے ادھر بچے زبا پہ ہوندے نے تسی کرکٹ دی ٹیم آ گئی اور نو ستے نہ لانتیاں دی کاش آج کوئی فاروق اعظم دا نوکر آ جائے ایک او دور سی جدوں فلسطین بیت المقدس فتح نہیں پیوں گا ابو عبیدہ گورنر امیر نے محاصرہ ہو گیا عیسائیوں دا بندہ پادری بولیا کون ہے میں وقت لگا 20 سال بھی لگا رہے تیرے کو نہیں فتح ہونا تیرے کو فتح نہیں ہونا تیرے بچے صفتہ نہیں ابو عبیدہ کو تیرے کو نہیں ہونا کیویں ہونا ہے انہیں اتہاساں اپنی کتاباں میں پڑھیا ہے ایک بندہ ہے جدا نا 3 حرفی ہے 3 حرفی نا ہے ایدیاں صفتاں تے نشانیاں ساڑیاں کتاباں میں ذکر نے ابو عبیدہ فرمایا او پادریاں دا سودا نا کیے وہ اکھل لگاؤ دا نا عمر تو تلواراں چالے محاصرے کر لے بیت المقدس فتح نہیں ہونا عمر بس آ جائے عمر بس آ جائے لڑائی نہیں ہونی تلوار نہیں اٹھانی اساں چابیاں یا پئی حوالے کر دینیاں نے کاش اج کوئی فاروق اعظم دا غلام آ جائے عمر بن خطاب دا نوکر آ جائے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ دی محبت والا آ جائے فلسطین دیاں بچیاں اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاماں دیاں بچیاں اونا عورتاں اونا مرداں جواناں دی عزت دا پہرے دار تے چوکیدار بن جائے او فلسطین دے مظلوماں دا مددگار بن جائے پر او دے واسطے ضروری ہے کہ غیرت ایمانی ہوئے للکار ہوئے گفتار ہوئے کردار ہوئے مصطفیٰ دا وفادار ہوئے سید میرے علی شاہ صاحب اسی تشریف ہے بے غیرت حکمران بے ضمیر حکمران اے دلے نے دلے کافران دے دلال نے اے نا فلسطین دے مظلومان دی مدد واسطے جانا ہے کاش آج کوئی صلاح الدین ایوبی ہوئے کاش آج صلاح الدین ایوبی دے ابے ورگا نور الدین زنگی ہوئے
اسی جہاد تے نہیں جا سکتے، جہاد واسطے امیر دی ضرورت ہے۔ یہ بے ایمان اج کھولن، میں اعلان کیتا ہے میں بچیاں سمیت نہ جاواں، بابے امیر الدین دا پتر نہیں۔ ساڑھے دل کو پوچھو، اسی جدوں وہ فوٹیج دیکھنے ہاں، وہ ویڈیوز دیکھنے ہاں تے کی حال ہوتا ہے۔ اللہ اکبر، شاہ جی اٹھے توجہ ہے بھائی، اے لڑتی پکا شیعہ ہے، اے وزیر داخلہ پرچے کر لے میرے تے۔ جدوں جدوں انہاں لڑتیاں دی حکومت آئی ہے، ملک دا بیڑا گرک ہے، ملک ڈوبے آئی ہے۔ جدھر جدھر اس بھائی مان منہ پایا، پہلو وزیر اعلیٰ پنجاب بنے آئے بیڑا گرک کر گئے، اب پی سی بی دا چیئرمین بنے آئے، منہ دیاں کر چھڑی آ رہی، ہون وزیر داخلہ بن گیا، ہون ساڑھے تے پرچے پابندیاں سنی علماء جڑے کتے پونک دے انہوں نے بڑا پاک لڑتیا تیرے روکیاں سا روک جانے نہیں رکنا، یہ مرنا لی رکنا ہی۔ تو بیلیو اے درد نے کی کراں بولنا پہندا نہ بولاں تے کی منہ بکھاواں گا۔ ممبر ہے، سپیکر ہے، کرسی ہے میرے کول، میری کال سنتے ہیں لوگ، میں انہوں نے حق دسنا ہے۔ غیرت ہی پیدا کرو، غیرت ایمانی پیدا کرو، تماشبین نہ بنو، اسرائیل دیاں پروڈکٹس دا بائیکاٹ کرو۔ نہیں کوکا کولا پیو گے تو مر چلے ہو، بلکہ پیو گے تو مرنا جے۔ پیو کوکو کا موتر پیو مرو گے۔ ان ڈاکٹرہ تحقیق کی تھی، انہیں کہا یہ کوکا کولا پینے والا شوگر دا مریض ہو گئے گا۔ اے بھائی مان اے کوک جڑی ہے، اے زیباتیس جڑی زیباتیس اے دا سبب ہے۔ پیپسی جنیاں میں انہاں دیاں پروڈکٹ نہیں پیو مر چلے، نہیں جی گوشت کھاتا ہوں ہضم بھی تے کرنا ہے۔ اترو غیرت بڑی شہر، غیرت بڑی شہر۔ میں تو مدینہ شریف جا کے میں کہوں نا بے غیرتاں کو لوئی اتھے سانوں آجا ہی دین دے تھے، میں نہیں پینی کوئی پاکستانی کوئی اور کسی اسلامی ملک دیا ہے جاتے پیا دے ہو، اے نہیں میں پینی لانتی ہیں، ایسا نہیں پیتی، مر گیا میں۔ بائی کاٹ کرو پنڈا جوئی پاکستانی پیو بوتلاں، بوتلاں کوئی چنگی شے نہیں ہے، نہ ہی پیا کرو، پانی پیا کرو، سادہ پانی۔ اچھا حضرت فاروق اعظم رضی اللہ شاید ٹھیک ہو گیا۔ اللہ اللہ حیان نحوی وہ آندے نے میرا ایک نال بہن والا سی تے ابو بکر عمر نو پونکدا سی، میں انہوں موڑیا بڑا بندے دا پتر بن، مڑیا نہیں، میں اٹھ گیا، میں ان صرف ترجمہ پہ کرنا ٹائم لینا کونی، میں حضرت امام علی مقام دی بارگاہ دی آخری پیش کرنے لگا کہ علی میں کلام فاروق اعظم دی شان چور پڑھنا ہے، جنہوں نے چبدہ پیا چبے۔ اللہ آپ کہندے نے کہ میں اٹھ گیا بڑا غمگین ہاں ایدہ کراں کی، آندے نے فنم تو میری اکھ لگ گئی، میں سو گیا ستا وہاں پاک جاگ پہنے فرائیت النبی صلی اللہ علیہ وسلم فی منامی کانہو اقبل ومعہو ابو بکر و عمر فقلت یا رسول صلی اللہ علیہ وسلم ان لی جلیسا یؤذینی فی عادین فانہا
فرآه فيغرى يلدان فالتفت إلى رجل قريب منه فقال اذهب إليه فاذبحه قال فذهب الرجل وأصبحت فقلت إنها لرؤيا لو أتيته فأخبرته لعله ينتهي فمضيت أريده فلما صرت قريبا من بابه إلى الصراخ وإذا ضراري ملقاة فقلت ما هذا قالوا فلان طرقته السبحة في هذه الليلة آدھے نے میں خواب وچ حضور نو ویکھیا میں کہ میرے آقا دے نال ابو بکر و عمر نے میں سرکار نو عرض کی تھی سونیا کہ بندہ ہے نال بہندا ہے تنگ بڑا وہی تواڈے یاراں نو پونکدا ہے تے سونیا کی کراں اے جے سونیا پونکدا بڑا ہے کراں کی فرماندے نے کول ایک بندہ سی تے سرکار فرمایا اٹھ ہوئے جا فذبح ادھا گاٹا لا آیا نرم باتیں کرو میاں صاحب نرم میں کیا باب خادم نے بھی یہی آندے رہے نرم باتیں کرو ڈاکٹر جلالی صاحب نے بھی یہی آندے ہو نرم باتیں کرو اس وقت نرمی کی نہیں گرمی کی ضرورت ہے موسمی گرمی کی نہیں اندر کی ایمان کی گرمی کی نرم بات سرکار نے فرمایا اٹھ جاتے جا کے دی تون لا دے وہ آندے نے بندہ گیا ہے انہیں جا کے تون لا دیتی صبح ہی ہے میں سمجھا خواب آیا ہے تے چلو جا کے انہوں آنا بھئی مانا میں خواب ویکھیا ہی بندے دا پتر بن جا نہ بک بک کریا کر ابو بکر عمر نے نہ پونکیا کر میں نے سرکار نے اے خواب وچ میں ویکھیا ہی تے اے فرمایا اپنے اس بندے نے تے بچ جا آندے نے فمدیت اریدہ میں انہوں لبن ٹریا ہاں تے جدوں او دے گھر دے بوہے دے قریب پہنچیا نا تے آوازاں پیاں ہوندیاں نے بڑی اچھی اچھی آوازاں پیاں ہوندیاں نے رون دیاں آوازاں زور دار میں جدوں اگے ہویا تے میں کہا اے ما ہادا کی ہویا ہے قالو وہ بول کے آندے نے اے حیان فلان تارکتہ الذبحۃ فی ہذہ اللیلہ حیان اس وقت پر روندے نے پچھلی رات پتہ نہیں کون انہوں بڑھ گیا وڈے آتے دوسرا جانا ہے کئی آپ ہی پہ وڈی ہندے نے محرم آ گیا وڈی نے میں نو کڑی لوڑے رکھے وڈو بلکہ آج کل تے نوے نوے آرن طریقے پستول والا بھی آ گیا رکھو سواد آ جائے پھر نوے نوے طریقے آ رہے ہیں آج کل ٹول بھی آ گئے ٹول تے کر دیں اگڑی بھی موجود نہیں عبادت ہو رہی ہے ٹول تے کرو کرو نوے نوے پھر ایک ویلا ہونا ہے کلیشن کو وہ دیتے ہونا ہے تے اللہ کرے کوئی توپ بھی آوے بلے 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 ذرا گند صاف ہو چاڑو چاڑو اے ندی میریاں چاڑو تقریراں کوئی میں نو ڈر نہیں مرنا تے ایک دن ہے یہ
وہ کوثر دا پانی ہے اللہ دی قسم صحابہ والے بیعت آپس کوئی نفرت انہاں دی محبت دوواں دی لازم ہے سرکار دی وجہ تو دوواں دی محبت نبی کا لب پر مثال آیا نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا کمال آیا جو ہجر طیبہ جو ہجر طیبہ میں یاد بڑھ کے خیال آیا جو ہجر طیبہ خیال آیا عمر کی جرت لے جاؤ قربان تھے قیصر اس راجم سے لرزا تھے قیصر اس راجم سے لرزا عمر کے آنے عمر کے آنے غیرت مند سنیو پڑھنا جے عمر کے آنے سے کفر پر جو سوال آیا کیوں سیدو سید کہ نہیں عمر کے آنے عمر کے آنے سے کفر پر جو زوال آیا پانچ باری پڑھنا جائے پانچ باری زوال آیا کمال آیا عمر کے آنے زوال آیا عمر کے آنے سے کفر پر جو زوال آیا کمال آیا آخری باری اس محفل چھوڑی تو میں پورا مہینہ پڑھنا ہے عمر کے آنے بلے بلے ہو سنیو زندہ باد زندہ باد عمر کے آنے کمال
مقام والا ہاں حالے تے محرم شریف شروع ہویا ہے شاہ صاحب فرما رہے سن پھٹے پڑھ دیتے نے میں حالے کئیاں دے بوتھے پڑھنے اسی نبی پاک دی آل دے نوکراں نبی پاک صلی اللہ علیہ وسلم سید کسی سامنے سلسلہ طریقت کساں محبت فرمان دے وہ خواجہ صاحب رحمت اللہ علیہ کو فیاض ملیا شیر ربانی کو فیاض ملیا حضرت حضور گنج کرم نو انہاں دا فیاض ہے نسبت کوٹلہ شریف دی نال میری تو سی عزت پہ فرمان دے لیکن تو سید ہے سیدہ نے سی نوکر بشرطے کہ سنی ہوئے سنی ہوئے این جی ساڑھا این جی سید سنی ہوئے میاں تنویر نو این جی نبی پاک دی آل پاک حضور دی اولاد پاک جنہاں دے رگاں وچ نبی دا خون ہوئے اور میں تے بخاری شریف پڑھی ہے ساری پڑھی جدوں دورہ شریف کیتا میں پڑھی کئی باری پڑھنا میں بخاری شریف جدوں پڑھی تے جس سواری تھے میرا نبی سوار ہوں وہ تے جو کبھی خوشبو نہیں آئی وہ کھوتے دی سمیل نہیں ہوں دی ہے کیڑی کھوتے دی توڑے کھوتے ہیں خوشبو ہوں دی کھوتیاں جو خوشبو نہیں ہوں دی دراد گوشت جنہوں فارسی جاکھیا جاندہ ہے لمحے کنالا کھوتا گدے جو سمیل ہوں دی ہے پر او گدا جدے تھے مصطفیٰ بیجان میں بخاری شریف اچھ پڑھیا ہے صحابہ دے اس گدے مبارک دی توہین دے منافقہ دے سردار دا بوتھا پڑھنے میں لتر مارے مکے مارے چنگی لڑائی ہوئی اے صحیح بخاری ہے آکھیا کمینیاں تیری خوشبو نہ لو میرے آقا دے قدے مبارک دی خوشبو آلائے جس قدے تے اللہ کرے ہن تساں سودا پیار والا لے جاؤ جس قدے تے سرکار تشریف فرما ہوئے صحابہ دے او خوشبو والا تے اس حسن حسین دی کی شان دسا جڑے نبی دے موڈے اتے بیندے رہنے جنہاں دیاں رگاں وچ حضور دا خون ہے اے نسبت مصطفیٰ دا کمال ہے ساڈا سنیاں دا نبی دی ساری آل پیارے حسنین کریمین ہوڑ مولا علی شیر خدا ہوڑ سیدہ پاک کے نبی اولاد ہوئے زین العابدین پاک ہوڑ محمد باقر پاک ہوڑ جعفر صادق پاک ہوڑ علی نگی ہوڑ علی تقی ہوڑ چل دیاں امام مہدی تک آ جا آج دے سیدہ تک آ جا مینوں تے میرا امام ایو سبق دے گیا ہے تیری نسل پاک میں کتنی دیر ہو گئی تقریباً کتنی دیر ہو گئی ہے 35 منٹ 1.5 گھنٹہ ہو گیا تیری نسل پاک میں نہیں کی سوچنا پیا علامہ اقبال بن کے بیٹھا پڑھ تیری نسل پاک میں
सब घराना तो صحابی تک ہر ایک نے نبی دی اہل بیت نال پیار کیتا حضور دی اہل بیت نال محبت کیتی سارے دا اعلان ایک پاسے ساڈی اولاد ہوے دوجے پاسے مصطفیٰ دے شہزادے ہون اساں پہلو حضور دے شہزادے نال پیار کران گے پھر اپنی اولاد نال پیار کران گے او مدائن فتح ہوے تقسیم ہوے مال جاوے کپڑے ہون تے پھر عمر تقسیم کرن لگے کوئی بچی آوے تے پھر عمر نکاح واسطے بلاوے تے پھر ایک اگے حسین دا ہی نام آوے مشہور روایت تسا میں آخری گل کرنا تکے تسی پئے ہو میں تے حج کر کے آیا ہوں تو تھکاوٹ 6-7 دن میں لائی ہے ہن تے میں ٹنا ٹننا صدقہ نبی پاک صلی اللہ علیہ وسلم ڈاکٹران دا سی نک دیاں قدوداں تیریاں ودیاں آنے دوست دیاں دے سن آپریشن کرا لیا میں اگے ہونا آپ ہی کراواں گا پاک ہلے ٹنا ٹننا میں ادھروں محرم شریف مکنا سفر شروع ہونا میں پھر مدینہ شریف ہو جاؤں ساڈا ہی شوق مدینہ شریف آتے جاندے رہیے بیٹری چارج ہوئے پھر آئیے دھوڑ پٹیے نہ پئی مانا دی پھر ٹور جائیے میرے یار میں آندے نے نہ کریا کر یار ایڈیاں داڑیاں تقریراں دوست میرے گھر والے بھی آندے نے یا حالات نہیں ٹھیک میں کیا ٹھیک ہوئے کدوں نے جدوں عمر پاک شہید ہو گئے سن ادوں حالات ٹھیک سن عثمان پاک شہید ہوئے حالات ٹھیک سن حسین پاک شہید ہو گئے حالات ٹھیک سن فلسطین دا یہ حال ہویا پہ حالات ٹھیک نہیں کدوں ٹھیک ہونے نے حق بیان کرو موت تے ہونی ہے کوئی رسے کوئی رینج ہوئے راضی ہوئے کوئی فرق نہیں فاروق اعظم رضی اللہ تعالیٰ متائن فتح ہویا مال تقسیم ہونے لگا سارے نو 500 پتر اپنے نو 500 حسنین نو 1000 ٹائم تھوڑے گی تھوڑا لنگر آ گیا تھوڑے واسطے روحانی لے لو جسمانی بھی مل سی تے بندیاں لے آ جائے بندیاں یہ لنگر چیف ہے دے دا احترام کریا کرو تھلے نہ سٹے تے کیوں کی کرن لگا ہے طیبی علامہ مولانا کی نام ہے تیرا وارث علی طیبی انس علی طیبی اللہ تعالیٰ بابا جی میر طیب شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ دی قبر تے کروڑا رحمت اللہ ہونا عقیدہ علیہ سنت پیارا جی سیاست جبڑ کے گاند نہیں کھولے اللہ تعالیٰ انہوں دی قبر تے کروڑا رحمت اللہ ایری گندی سیاست ہے ساڑھا ہے کوئی تعلق اللہ اکبر ابا جی مینوں 500 تھے انہوں نے 1000 میں تو سرکار نہ جنگاں لڑیاں حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ نے فرمایا مشہور روایت ہے تساں سنی ہوئی ہے فقیر پیار کردہ ہے حضور دی آل بیت میں محبت حضور دے شہزادیاں میں محبت فرمایا عبداللہ تیرا باپ عمر انہاں دا باپ علی تیری ماں ہو رے انہاں دی ماں زہرا انہاں دی نانی خدیجہ انہاں دا نانا نبیاں دا سلطان انہاں دا چاچا جعفر طیار انہاں دی پھپھی انہاں دی خالہ تینوں کوئی ہے شک تے لیا انہاں دی پھپھیاں ورگی پھپھی لیا انہاں دی خالہ ورگی خالہ لیا انہاں دے ماموں ورگے ماموں لیا اے رشتے تو دکھا دے اے نسبتاں تو
دا نسب پیا ویکھ ماواں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تو انہوں سارے ہم مدینہ شریف لے جائے بار بار لے جائے اے شوق پیدا کرو اپنے دلے مال نہ نہیں جو مال گل بندی آمینہ دے لال نے بڑھاؤں شوق پیدا کرو میں جانا ہے سونے آنا جانا ہے اسباب آپ ہی پیدا ہو جانے گے ساڑھے دماغاں جو پھیلیاں نہیں جاندی ہیں پانی کنوں لانا ہے کنہ لگ گیا ہے کنی کنک ہو گئی کنی مونی وہ کنک شنک ہے سارا کچھ ہو جائے گا مدینہ پاک دا شوق پیدا کر ہاں مدینہ پاک دی طلب پیدا کر میرے آقا فرماندے نے بار بار حج عمرے کرو اللہ غریبی نہیں رہن دیندہ آل بیت صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین اسی جے نبی دے صحابہ دی زبانی دساں تے اکو سبق اے یاد رکھنا ہے سارے محرم یاد رکھنا ہے کی آخنا ہے عظمت آل نبی بھول نہ جانا عظمت آل بھول نہ جانا لوگوں عظمت عظمت آل نبی عظمت آل نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیب کی باتوں میں نہ آنا لوگوں میرے آقا جاندیاں جاندیاں بھی پیغام دے گئے میری اہل بیت کے بارے چھلا کو ڈردے آجے میں تھوڑے وچ دو شیواں چھڑ کے جا رہا ہاں ایک قرآن میں دوجی میری آل قرآن آل دے نال لینا ہے میری آل قرآن دے نال لینا ہے انہاں حوض کوثر سے بھی کٹھیاں ہونا ہے اے سانو سبق یاد ہے میں حسن وچوں حسن میرے وچوں میں حسین وچوں حسین میرے وچوں من احبہما و احب اباہما و امہما و اباہما کان معی فی درجتی یوم القیامہ سانو اے سارے سبق یاد نے اس واسطے سنی پیا آندا ہے عظمت آل نبی سینے دا دل لا کے بولو عظمت عظمت آل نبی عظمت آل نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ آپ فرماتے ہیں لوگوں ایک سال دی عبادت ایک پاسے نبی دی آل دے ایک دن دا پیار ایک پاسے دیکھنا گر فرشتہ گر فرشتہ سنی کا تعارف پوچھے یہ گدائے کرے سہارا یہ گدائے کرے سہارا ہے بتانا بھول نہ جانا آج لوگ اس پکے سنیاں نو ناسبی پیان دے نے جیڑے آپ رافضی نے وہ ڈاکٹر اشرف حسن جلالی نو ناسبی جان دے آپ رافضی نے
डॉक्टर पक्का सुन्नी है। मैं तो आख्या सी लियाओ हाँ एहसान मानता है ज़माना हुसैन का, एहसान मानता है ज़माना हुसैन का। हूरो मलक ने गाया तराना हुसैन, वो जिसके कसीदे आए तत्हीर ने पढ़े, जिसके कसीदे आया है तत्हीर ने पड़े। ऐसा बनाया रब ने घराना हुसैन का, ऐसा बनाया। तड़पा है जिसकी ज़ल्फ़ से हर दौर का यज़ीद, तड़पा है जिसकी ज़ल्फ़ से हर दौर का यज़ीद, ऐसा बनाया रब ने निशाना हुसैन का, ऐसा बनाया। अब भी सखी के हाथ की धूम जान सू, अब भी शादिया कोई लाश भी देख सकता मर जागो दी मां मर जानी प्यो मर जानी। अब भी सखी के हाथ की धूम चार सू, सदियों से बट रहा है खजाना हुसैन का, सदियों से बट रहा है खजाना। आसफ बकाए दीन है करबल की दास्तां, आसफ बकाए दीन है करबल की दास्तां, ये फैज़ बन रहा है रोज़ाना हुसैन। ये फैज़ बन रहा है रोज़ाना। अख दी ठंडक दिल दा चैन, अख दी ठंडक दिल दा चैन, या हसन या हुसैन, आखो सलाम या हुसैन, सलाम या हुसैन, सलाम या हुसैन, सलाम या हुसैन, सलाम या हुसैन। नाले आखो सलाम या उमर, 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 सलाम या हुसैन, सलाम या हुसैन। साडे दिल दा चैन नबी दा नूरे ऐन, सलाम या हुसैन। ये खुशबू लैनी है ते बस सुननी बन, बाकी चार चुफेरे बोई बोई, इधर उधर ना होमी, चार चुफेरे बोई बोई, खुशबू लानी है ते मदीने वाले दा सुन्नी गुलाम बन,
سنی عقیدے چ رہ تینوں نبی دی ہر نسبت دا فیض نصیب ہوئے گا تے نبی دے صدقے پھر فیض لے کے اے فقیر تے مدینہ شریف ہی پڑھتا رہے میں نا شاہ جی عید کی عجیب جہاز تے ماحول سی آلہ حضرت جڑا کلام لکھیا نا میں جدوں طواف وداع کر لیا نا تے میں پھر اوتھے حرم وچ پڑھدا پیا سا حاجیو آؤ حاجیو او حاجیو اوتھے سارے اپنی اپنی محبت میں کوئی دوجا کلمہ کوئی تیجا پہ پڑھتا سی میں پہ پڑھتا سی حاجیو آؤ شہنشاہ کا روضہ دیکھے حاجیو آؤ شہنشاہ کا روضہ دیکھو تو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو یہ سارے کرم مدینے آلے دنے تے مدینہ شریف جا کے پھر فقیر نے اپنیا صدا و صدا دوبارہ یا رسول اللہ جتھے ولد غریباں دا گزارا یا جتھے ولد غریباں دا ہون تقریر اگے کوئی ہونی بس یا رسول اللہ کھلے لگا کھڑا جے جتھے ولد غریباں دا ملا نو مان ڈالوا تے نال سنیوں صرف تیرا رسول اللہ سنیوں را سہارا یا فلسطین دے مظلومان دی ترجمانی کر دے ہوئے وہ بھی یہاں پہ بھر دینے تے عرضاں پہ کر دینے نہیں کوئی سوا تیرے سہارا یا تمہیں ہو گے سہاروں عظمت و شان اہل بیت